قبولیت واسطے بآواز بلند صلوات. اپنے گناہوں دی مغفرت دے واسطے بھی بآواز بلند صلوات. امام عصر ارواحنا فدا دے ظہور دے تعجیل دے واسطے بھی صلوات پڑھو. ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین بارئ الخلائق اجمعین باعث الانبیاء والمرسلین منزل الصحف والقرآن الکریم. ثم الصلاة والسلام على جميع الانبیاء والمرسلین سیما افضل السفراء المکرمین سید المرسلین وخاتم النبیین مولانا ومقتدانا ابی القاسم محمد وعلى آلہ الاطیبین الانجبین سیما بقیت اللہ فی الارضین. اما بعد فقد قالت سیدۃ نساء العالمین فاطمۃ الزہراء سلام اللہ علیہا من اسعد الی اللہ خالص عبادتہ قد احبط اللہ عز وجل الیہ افضل مصلحتہ. صلوات پڑھو جا محمد اہل بیت. پروردگارہ صدیق کبریٰ دی عظمت دے صدقے دے وچ سارے تمام سابقہ گناہ معاف فرما. پروردگارہ سارے والدین دے گناہ معاف فرما. سارے اجداد اساتذہ کرام رشتہ دار ذوی الحقوق بہناں براواں دے سب دے گناہ معاف فرما. پروردگارہ تمام علماء حق دا سایہ مستدام فرما. بانیان مجلس دی تمام دلی حاجات پوری فرما. بالخصوص قبلہ و کعبہ آغا صاحب دی توفیقات خیر دے وچ اضافہ فرما. طول عمر با توفیق با صحت و سلامتی عنایت فرما. پروردگارہ بحق محمد و اہل بیت محمد رزق وسیع حلال و طیب عنایت فرما. پاکیزہ رزق عنایت فرما. لقمہ حرام تو بچن دی توفیق مرحمت فرما. قرضاں تو نجات عطا فرما. پروردگارہ جو مومنین بے روزگار ہیں باعزت اور بے منت روزگار نصیب فرما. پروردگارہ جو مومنین بے اولاد ہیں اولاد صالح اور نرینہ عنایت فرما. پروردگارہ علم و تقوی ساری نسلاں دے وچ جاری اور ساری فرما. پروردگارہ ساری اولاداں نوں دنیا اور آخرت دے وچ ترقی نصیب فرما. دین اور دنیا دا علم حاصل کرن دی توفیق مرحمت فرما. ساری اولاداں نوں سارا فرما بردار بنا. پروردگارہ سارے مرن تو بعد ساری نسلاں اور اولاداں نوں سارے بارے نیک اعمال دی توفیق مرحمت فرما. پروردگارہ بہترین علماء بہترین فقہاء بہترین مفسرین علماء بہترین بانیان مجلس و عزادار ساری نسلاں دے وچ قرار دے. پروردگارہ تا روز قیامت ساری نسلاں دے وچ کوئی بھی دشمن اہل بیت قرار نہ دے. پروردگارہ اپنی اطاعت و بندگی دی توفیق نصیب فرما. تمام مصیبتاں بلاواں پریشانیاں حادثات آفات اور بیماریاں تو نجات عطا فرما. سارے گھراں دے وچ پیار محبت امن و آشتی قائم اور دائم فرما. ہر قسم دے اختلاف و تفرقے تو نجات عطا فرما. تمام شیعیان حیدر کرار دی جان مال عزت و آبرو دی حفاظت فرما. ملک عزیز پاکستان نو سالمیت اور ترقی نصیب فرما. شر پسند عناصر دے شر نو پروردگارہ انہاں دی گردن دا دوق بنا. تمام سازشاں نو نیست و نابود فرما. پروردگارہ تمام محبان اہل بیت نو اتفاق و اتحاد نصیب فرما. سارا سب دا خاتمہ بالایمان فرما. ساری تمام دلی حاجات نو پورا فرما. آقا اور مولا دے ظہور دے بھی تعجیل فرما. امام علیہ السلام دے مخلص اعوان و انصار دے بھی سارا شمار فرما. اپنی تمام دعائیں دی قبولیت دے واسطے بآواز بلند صلوات. اللہم صرف اس واسطے جو تو سمجھ آوے سرائکی دے وچ پڑھدا پیاں جی.
پہلے اردو پڑھتے ہیں لیکن تسیں نال تھوڑا تھوڑا بلیندے آسو میں پتہ لگے جو سمجھ آندی پئی ہے۔ ہر انسان جڑا روئے زمین دے اتے آندا ہے اس دی زندگی نو پیمائش کرن دے واسطے دنیا دے مختلف پیمانے ہیں۔ جڑا بندہ بھی اس دنیا تے آندا ہے سب تو اہم پیمانہ یہ ہے کہ اس دی زندگی نو سالاں دے وچ گنا ویندا ہے۔ فلانا انسان 60 سال زندگی کر گئے، فلاں 70 سال زندگی کر گئے، سالاں دے وچ زندگی نو گنا ویندا ہے۔ لیکن اس دے علاوہ ایک اور پیمانہ بھی ہے زندگی نو پیمائش کرن دا۔ اس پیمانے دے نال اساں دیکھتے ہیں کہ بعض افراد نے اس دنیا دے اتے بہت لمبی لمبی زندگی گزاری ہے۔ توجہ میرے پاس، اس دنیا دے اتے آتے بہت لمبی زندگی گزاری ہے، حکومتاں بھی بڑیاں لمبیاں لمبیاں کیتیاں، بہت زیادہ عرصہ جیندے رہ گئے، لیکن جی جی تے ایویں موئے جو انہاں دا نام باقی کوئی نہیں۔ دنیا تے آئے جیندے رہ گئے، جی جی تے مر گئے، مرے ایسے جو مٹ گئے، انہاں دا نام کوئی نہیں۔ بعض افراد ایسے جو دنیا تے آئے بہت کم عرصہ زندہ رہے، بہت کم عرصہ جی کے وہ اج بھی جیندے پائے، وہ ہمیشہ زندہ ہیں۔ میری آقا زادی نے اس دنیا دے اتے صرف 18 برس گزارے، مکے اور مدینے دی خاک تے صرف 18 برس دی زندگی گزاری ہے، لیکن 18 سال دے وچ عظمت دے اس مقام دے اتے فائز ہوئی ہے بی بی، اس مقام و منزلت نو پائے جو رسول خدا نے فرمایا ان اللہ یرضا لرضا فاطمہ و یغضب لغضب فاطمہ، اللہ راضی صرف اس سے ہوندا ہے جس سے فاطمہ راضی ہو، اور رب اس بندے تے ناراض ہے جس تے فاطمہ ناراض ہوئے۔ رب دی رضایت دا معیار بن گئی آقا زادی 18 سالاں دے وچ۔ ہن دسو بی بی کتنا زندہ رہی ہے؟ زندگی دی پیمائش دا ایک اے پیمانہ بھی ہے کہ تھوڑے جائے عرصے دے وچ ایسا بلند مقام کہ رسول خدا فرمیندن جناب مریم اپنے زمانے دی خواتین دی سردار ہائی وانت سیدۃ نساء العالمین، بیٹا تو تے اولین و آخرین دی سردار۔ یہ ہے زندگی گزارن دا اصول۔ اگر ایک بندہ 70 سال دنیا تے جیندہ راوے تے وضو ہی نہ سکھے کیویں آکھوں 70 سال جیندہ رہے گی؟ جیندہ تے 70 سال رہے تے ابتدائی احکام بھی یاد نہیں کر سکا، ایک یہ بھی زندگی دا اصول ہے۔ سمجھ آئیے؟ علامہ ہلی مرحوم 14 سال دی عمر دے وچ جامع شرائط فقیہ اور مجتہد، ہن کیا آکھو کہ 14 سالہ دا بچہ آئی، وہ بظاہر اس دی زندگی 14 سال آئی لیکن سفر وہ 70 سال دا کر گیا ہے۔ جیڑا مقام اجتہاد 70 سال دی عمر وچ ملدا ہے، علامہ ہلی نے 14 سال دی عمر دے وچ پا گدا آئی۔ بس زندگی نو پیمائش کرن دا ایک اے پیمانہ بھی ہے کہ انسان اعمال دے ذریعے زندگی دی پیمائش کرے۔ صلوات پڑھو چا محمد و اہل بیت محمد۔ اللہم صلی اللہ علیہ۔ ہر انسان چاہتا ہے خوش بخت ہوئے، ہر انسان دی دلی خواہش ہے جو رزق اندے کو زیادہ ہوئے، سعادت اور خوشبختی ہوئے، نحوستاں تو دور ہوئے، شقاوتاں تو دور ہوئے، دنیا دی خیری ہر بندہ منگدا ہے، آخرت دی خیری منگدا ہے۔ ہے کہ نہیں؟ دلی خواہش ہے یا نہیں؟ دلی خواہش ہر بندے دی ہے، لیکن اس کام دا نسخہ کسے کسے نو آندا ہے؟ ایسی زندگی گزارن دا اصول کسے کسے نو آندا ہے کہ ایویں زندگی گزارے جو دنیا دی بھی خیر ہوئے تے آخرت دی بھی خیر ہوئے۔ ایسا ہی ایک اصول میری آقا زادی نے بیان فرمایا۔ نسخہ بڑا ہی قیمتی نسخہ ہے، سونے دے پانی دے نال لکھن والا نسخہ ہی وے، قیمتی نسخہ۔ اج یہ ہکو گل تے حدیث یاد کر گئے نا تہاڈی دیہاڑی کامیاب ہے، زندگی کامیاب ہے۔ اچھی گل تے یاد کرتے ویندے پئے وے۔ یہ بھی ایک زندگی دا اصول ہے کہ انسان زندگی کتنی اچھی کہانی سیکھ ویندا ہے، کتنے نسخے یاد کریندا ہے۔ نسخہ بڑا ہی قیمتی ہے۔ ہر بندہ چاہتا تے ہے کہ اس تے دل دی مراد پوری ہوئے، لیکن نسخہ نہیں آتا۔ بی بی نے کیا فرمایا؟ من اسعد الی اللہ خالص عبادتے، صرف 2 جملے ہیں اور 2 کم ہیں۔ ایک کم اساں تے تساں کرنا ہے،
ایک کام ہے سادہ، ایک کام رب نے کرنا ہے. دو چیزاں ہیں. ایک عمل ہے جڑا زمین تو ویسی آسمان والے پاسے، اس نو آدن سعود. ایک اس دا رد عمل ہے جڑا آسمان تو نازل ہو سی زمین والے پاسے. ایک عمل ہے، ایک رد عمل ہے. عمل تیدا تے میدا ہونے، رد عمل رب دی طرف ہونے. ہن دیکھنے اساں کیا عمل کرنے. آقا زادی فرمیدی من اسعد الاللہ خالص عبادتے. جیڑا بندہ بھی بھاویں بڈھڑا ہوئے تے جوان، بھاویں مرد ہوئے یا عورت، بچہ ہوئے یا بڑا ہوئے، جیڑا انسان بھی اپنی خالص عبادت اور بندگی نو آسمانہ والے پاسے بھیجیندا ہے. بس یہ عمل ہی نسخہ یاد رکھنا ہے. جیڑا انسان بھی اپنی خالص عبادت، ملاوٹ والی نہیں، ریاکاری والی نہیں، دھوکے تے فریب والی نہیں، خالص شرط ہی کو لائیے، خالص عبادت، خالص عبادت نو رب والے پاسے بھیجیے، آسمان والے پاسے بھیجیے. جے لو دی عبادت آسمان تے پہنچ سی، فوری طور تے اس دا ریئیکشن اس فوری طور تے اس دا رد عمل ہونا ہے. اس عبادت دے نتیجے دے وچ رب نے اس کو کوئی شے دیونی ہے. تائیں اپنی ڈیوٹی پوری کیتی ہے، ہن رب نے تے کو عطا کرنا ہے. اس نتیجے دے وچ کیا شے مل سی؟ قد احبط اللہ عز وجل الیہ افضل مصلحتے. اللہ رب العزت اس بندے دی بہترین مصلحت نو نازل فرمائے. اس بندے دی بہترین مصلحت نازل ہو ویندی ہے. پس خالص عبادت اور بہترین مصلحت انہاں دا آپس دے وچ رابطہ ہے. سادہ کام کیا ہے؟ عبادت نو خالص تو خالص کیتی وا، ملاوٹ تو پاک، ریاکاری تو پاک، خالص عبادت. یہ خالص عبادت آسمان تے پہنچ گئی، تیری بہترین مصلحت اپنے آپ نازل ہو ویسی منگن دی لوڑ بھی نہیں. گل دی سمجھ آتی پئی ہے؟ یہ خلوص علی شرط تھوڑی جی اوکھی ہے، تھوڑی جی اوکھی ہے، تھوڑا کم کرنا پوندا خلوص علی شرط دے. لیکن یہ خلوص آدھے کس نو ہے؟ اخلاص کس نو آدھے؟ میری گل دی سمجھ آندی پئی؟ ہوں تے تاری زبان وچ پڑھدا بیٹھا، حال ہی نہ سمجھو تے میرا قصور تے رہے. اخلاص کس نو آدھے؟ اخلاص ایک ایسا قیمتی رشتہ ہے عابد اور معبود دے درمیان. ایک ایسا پاکیزہ رشتہ ہے، ایک ایسا لطیف رشتہ ہے، ایک ایسا ظریف رشتہ ہے عابد اور معبود دے درمیان، بندے اور رب دے درمیان، کہ اس تک نہ کسی جن دی پہنچ ہے نہ کسی شیطان دی اپروچ ہے. کوئی شے اس آدھے رشتے نو کٹ نہیں سکتا. جڑا بندہ مقام اخلاص تے پہنچ ونجے، دنیا دی کوئی طاقت اس نو نقصان نہیں پہنچا سکتی. انسان دا سب تو بڑا دشمن تے شیطان نہیں. قسم چاہتے جو آکھا سی وَلَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ. خدایا تیری عزت و جلالت دی قسم ہے، میں پوری انسانیت اور تیری مخلوق نو بہکا چھڑے سا، اغوا چا کرے سا، سارا نو بہکا گئے سا. اس تو بعد خود آتا ہے اِلَّا عِبَادَكَ مِنْهُمُ الْمُخْلَصِينَ. پروردگارہ میں تیرے مخلص بندہ نو کچھ نہ آکسا. گل تے سوچن دی نہیں. دشمن سب تو کراڑا، سب تو بڑا دشمن جس نے قسم چاہیے آدم نو جنت چ کٹھائے، وہ آپ اقرار کریں دے ادے سارا نو بہکا گنساں، مگر تیرے مخلص لوگاں نو کچھ نہ آکساں. سوال ہے کہ کیا کوئی رشتہ ہے یا پسی شیطان دا اور معاذ اللہ مخلصین دا؟ کیوں نہ بہکا ایسا مخلصین نو؟ مخلصین تک شیطان دی اپروچ نہیں. خلوص ایک ایسے پاکیزہ رشتے دا نام ہے کہ جس رشتے نو شیطان بھی آ کے نہیں کٹ سکتا، کوئی جن و انس و بشر، کوئی شے بھی اس رشتے نو تروڑ نہیں سکتی. بس یہ رشتہ اور عمل دے وچ وزن جڑا ایجاد ہوندا ہے، اسے رشتے دی وجہ تو ایجاد ہوندا ہے. قرآن مجید نے قیامت والے دہاڑے جیلے اعمال دی گال کیتی ہے، توجہ نال سنیں. کتھائیں بھی اعمال دی گنتری دی گال نہیں ہوئی، اعمال دے گنن دی گل کتھائیں نس کیتی، اعمال دے تولن دی گل کیتی ہے. یہ ہے کہ نہیں؟ آپ کے اعمال کو تولا جائے گا، وزن کیا جائے گا. فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ
وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. یہ مثقال جڑا ہے وزن دا پیمانہ ہے، گنتری دا تے نہیں. دیس آکھا جو 70 حج ہو سن تو میں گنساں بے کتنے ہو گئے، 2 4 10 70 نہیں، 70 نہیں. اس دیکھنا تے حج دے وچ وزن کتنا ہے. بس عمل دے اندر وزن ایجاد کرنا ہے. اور وزن کیویں ایجاد تھی دے ایک حدیث سناوا چاہ. توجہ ہے، صلوات پڑھو چاہ محمد و اہل بیت محمد. اللہم صلی علی محمد. آقا رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یا علی، اگر کوئی بندہ 70 حج پیدل کرے، پیدل، ہوائی جہاز تے چڑھتے نہ، بحری جہاز تے بھی نہ، پیدل پا پیادہ 70 حج کرے، احد پہاڑ جتنا سونا راہ خدا دے وچ خیرات کر چھوڑے. مدینے دا سب تو بڑا پہاڑ اللہ تعالیٰ زیارت واسطے گھن ونجے، جناب حمزہ دی قبر مبارک اسے احد پہاڑ دے تلے موجود ہے. اتنا عظیم پہاڑ سونے جتنا، 10,000 روپیہ کڈھنا پوے نا جیب وچ صدقے واسطے 10 دفعہ تے سچیندے ہیں، سوکھا کام نہیں. احد پہاڑ سونے دا ہوئے، ایک خرباں ڈالر تو زیادہ بن ہوئے سی تو 1.5 ارب نہ رو گئے تے بہت بڑا صدقہ ہے، بہت بڑا صدقہ. اتنا صدقہ راہ خدا دے وچ خیرات کر چھوڑے. یا علی نیک اتنا ہوئے جو دی روزہ دے نال رات اس دی نمازاں دے وچ گزر بنی، اور صفا اور مروہ دے درمیان سعی کریں دو یا راہ خدا دے وچ مارا بنی. واجبی حج صفا و مروہ دے درمیان سعی کریں دو یا راہ خدا دے وچ شہید ہو بنجے. لم یوال لک یا علی، اے علی اگر اس دے دل دے وچ تیری محبت نہیں، لم یشم رائحۃ الجنہ، جنتی بنجن تے بڑے دور دی گل ہے، جنت دی خوشبو بھی نہ سنس. اے ہے وزن. بغض علی نال اعمال دا وزن ختم ہو ویندا ہے، حب علی دے نال اخلاص ایجاد ہوندا ہے. محبت علی دے نال تیرے عمل دے اندر وزن ایجاد تھیندا ہے. پس عمل دا وزنی اور خلوص دے نال ہونا شرط ہے. کہیں شے کو تولنا ہوئے نا، ایک پاسے پتھر چا رکھ، بائے پاسے غبارہ چا رکھ. دیکھنی پتھر تے ہوندا چھوٹا جتنا، غبارہ دیکھنی تو بڑا ہوندا ہے لیکن وزن کوئی نہیں ہوندا. اندروں جو خالی ہوندا ہے، کھوکھلا ہوندا ہے، وزن کوئی نہیں ہوندا. ایویں بعض لوگوں نے اعمال دیکھن دے بہت وجہ جی فلاں صاحب نے 60 حج کیتے تے 70 حج کیتے تے نمازی وجہ تے متھے تے میرا وجہ، لیکن دل وچ بغض علی جنت نہیں وہی سکدا. ان اعمال دے وچ وزن کوئی نہیں. من اسعد الی اللہ خالص عبادتہ، جیڑا بندہ بھی خالص عبادت رب والے پاسے بھیجیندا ہے، اس دی افضل ترین مصلحت نو رب نازل کریندا ہے. آپ بیٹھے اساں ہیں اندھے، سانو اپنی افضل مصلحت دا نہیں پتا. اساں اندھارے دے وچ اپنی مصلحت نو خود تشخیص دیندے ہیں، خود اساں جان دے اندھارے دے وچ جو اساں ہاتھ مارنے ہوئے سان مستقبل دا تے پتہ نہیں. کئی بندے کیا پتہ کتھا موت آونی، کیڑی جگہ تے، کس مقام تے، کس حالت تے، کوئی پتہ نہیں. لیکن مستقبل دے فیصلے اساں خود اپنی ناقص عقل دے مطابق کرتے. رب نو آدھے رب سونا پوتری چاہیے چنگئی ہوے، سونا ہی ہوے، صحیح سالم ہی ہوے، چاہیے پوترے بدروئی دے سو غازی دی وت علم دے تلے منتی من منیندے، چاہیے پوترے. ہن اے پتہ نہیں جو پوتر میری مصلحت وچ ہے یا نہیں. این ممکن ہے یہ پوتر وڈا تھی تے پیو دی بربادی دا باعث بنے، پیو نو جیل وچ بھیجے. خبر اخبار پڑھتے پہ پوتر جوان ہو یا پیسے منگے خرچے واسطے، پیو دیتے نہیں اس چاہ تے پستول فائر چا مارس. وہ پوتر قاتل بن گیا، پیو دی موت دا باعث بنا پوتر. اس شو دے پیو نو پتہ جو یہ پوتر میں قتل کرے، سانو مصلحت دا کوئی پتہ نہیں. بڑے التماس التجا کرتے گڈی منگتے ہیں، خدایا میں کو گڈی دے فلانے ماڈل دی اونچی گڈی ہوے پراڈو ہوے، پتہ نہیں جو 6 مہینے بعد ایکسیڈنٹ تھی ہوئے تے وہ گڈی موت دا موجب بن ونجے. ہے کہ نہیں؟ سانو کیا پتہ مستقبل دے وچ کیا تھی وڑا دے. منگدے رزق بہت زیادہ رزق ہوے، بہت زیادہ رزق ہوے. جلے رب رزق دیندا چا وہ رزق عیاشی دا باعث، وہ رزق بندے نو جہنم وچ گھن ویندا. ایویں تھیندا کہ نہیں؟ جلے مال زیادہ آ ونجے، ان الانسان لیطغى ان رآہ استغنى، جلے بندہ اپنے آپ نو بے نیاز دے دے طغیان و بغاوت تے اتر آندے.
ود جھوٹے مقدمے، ود ظلم و ستم، ود غریب عوام تے ظلم، پیسہ جو آ گیا یہ پیسہ جڑا ہے منگدے تے ہے پیسہ نال خیر نہ منگدے۔ اج اسا نسخہ سکھنے بے رب کو دعا منگو تے کیویں منگو، کہ جھئی دعا منگو، اپنی مصلحت ساری کیویں نازل تھی وے ساکو جو پتہ نہیں اپنی مصلحت دا۔ چھوٹے بچے ہوئے نا ماں انہاں نوں میٹھی دوائی دی ایک چمچی پیواوے نا انہاں نوں ذائقہ لگ دے چنگا، بال ضد کریں دے آدھے ساری شیشی چا پیوا، یہ ہے کہ نہیں؟ ذائقہ جو کو میٹھا لگ دے اون غریب نوں نہیں پتہ جو ساری پیسا تھلا زیادہ بیمار ہوئے سے۔ ماں پہ ویندی ہے یا نہیں پہ ویندی؟ نہیں پہ ویندی، ماں دی ایک چمچی تو زیادہ تو پیچس لگ وے سن بیمار ہوئے سے، ہے کہ نہیں؟ ماں نو مصلحت دا پتہ ہے، بچے نو پتہ نہیں، ماں بیٹھی ہے سبزی بنے دی چھری ہتھے چمک دی ڈٹھس بال ضد کریں دے، ماں نو دے چھری میرے ہتھے چا دے، ماں نہیں دیندی، ماں نو پتہ جو چھری دے ہتھے دیتی تے ہاتھ کپیچ ویسی، اس دا تے ہاتھ زخمی ہوئے سی۔ ماں کو مصلحت دا پتہ ہے، بچے نو پتہ نہیں، اساں میں رب کو منگ دے مال، خدا نو پتہ ہے مال چلیتا عیاشی پائے ویسی۔ ود دبئی دے چکر تے لگ سن مکہ بول ویسی، کربلا بول ویسی، ود تے بے کموں کو پائے ویسی، ود تے جڑا پائیں ٹائم نماز دے آندے نماز ہی بول ویسی۔ رب نو مصلحت دا پتہ ہے، سا کو پتہ نہیں۔ اسا فیصلے آپ بیٹھے کریں نے، جیڑا کام رب نے کرنا ہے وہی اسا آپ کریں نے۔ معاذ اللہ کو یا رب نو اسا تھوڑا تھوڑا سکھیں دیں جو ساری مصلحت اے ہائی اے دے میں آچا نا، میں اے گدی چاہی دیا اے دے میں آچا کو یا رب نو پڑھیں دیں۔ حدیث قدسی دے وچ ارشاد رب العزت ہے، عبدی اطعنی ولا تعلمنی ما مصلحتک، میرا بندہ میری اطاعت کر، میں کو نہ سمجھا تیری مصلحت کیا ہے۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا اللہم صلی علی محمد وآلہ۔ رب نے جو آپ سا کو بڑھائے ان کو پتہ ہے کتنے فیصد خواہشات، کتنے فیصد ان دے اندر میں شہرت دی خواہش، کتنے فیصد جنسی خواہشات، کتنے فیصد دیگر خواہشات، بھوک ترے دی خواہش۔ رب جو آپ بڑھائے اس تو کیسے گجھیے وہ نہیں جانتا۔ تا رب نے فرمایا رب عبدی اطعنی، میرا بندہ تیرا کام میں اطاعت اور بندگی کرن، میری ربوبیت دے مسائل مداخلت نہ کر۔ میں کو نہ سکھا فلانے نو کتنا دیونا آئی تے فلانے نو کتنا دیونا، میں ہر کسی نو اس دے ظرف دے مطابق پانی دے وچ رکھا۔ رب بہتر جان دے۔ ایک آئی نبی پاک دا صحابی، بڑا ہی قیمتی صحابی آئی، 5 ٹائم دا نمازی، آج تے نماز 5 وقت اقتدار رسول اکرم دی پڑھے، شدہ آئی غریب، مالی طور دے غریب آئی، اولاد بھی زیادہ آئی، عیال دار آئی، غریب آدمی غربت جو تنگ تھے، بیوی نے آکے ون رحمتن للعالمین دے دروازے تے کہ دعا کراویں آکے گھورا رزق دا ساکوئی ملیا جو فاقے پوندے پائیں۔ بیوی جو پڑھایا آ بیٹھے نبی اکرم دے زانو دے تلے منت اللہ آقا یا رسول اللہ تو سنجو رحمتن للعالمین ہوئے دعا چا فرماؤ رزق ساکوئی مل پو بے آپ۔ آقا نے فرمایا تیری مصلحت نہیں، چپ کر ونجی میں نبدی پئیے چنگا ود ہے۔ چلا گیا۔ پھر دوبارہ جو غربت نے تنگ کیتے، غربت و فاقے تو تنگ ہے، بھلا آ بیٹھے کچھ دیہاں تو بعد یا رسول اللہ غربت بہت سخت ہے، بال بچوں دے سامنے شرمندہ بھی تھیندا، کوئی دعا چا منگوا تھوڑی کیسے مہندی آئی۔ آقا نے اس کو فرمایا دیکھ میرے سامنے جبرائیل امین آیا، آئی 2 آپشن گنتے، 2 نقطے گنتے۔ جبرائیل نے آکے آکھائی سلام بھی رب دے دیتے اس اور پیغام دیتا ہے یا رسول اللہ رب نے تو کوئی اختیار دیتا ہے، رسالت اور بادشاہت نو چون گنو یا رسالت اور بندگی نو چون گنو۔ اے اللہ دا رسول اگر رسالت ہوئے اور پوری کائنات دے خزانے تارے ہتھے ہوئے، پوری کائنات دی بادشاہت ہوئے تو کوئی اختیار ہے، یا رسالت ہوئے اور رب دی بندگی ہوئے اے چون گنو۔ دوہاں صورتاں دے وچ رب دے نزدیک تارے مقام و منزلت دے وچ کمی کوئی ناس، اختیار تارے ہتھیں۔ رسول خدا نے فرمایا میں دعا دے ہاتھ چچائے رب دے کو میں ایو کو جا کے پروردگارا کدہ رج کے دے، ایسا دے جو رج تے کھاواں تے تیرا شکر ادا چا کراں، کدہ بھکھا بیٹھا ہوں تے تیرے کل سوال چا کراں۔
رسول خدا نے فرمایا میں کو اے ادا پسند ہے کداں بندہ رج تے کھاوے تے رب دا شکر ادا کرے کداں بھوک ہوے تے رب کول سوال کرے اوکا ہٹھیلے رجڑ بھی چنگا نہیں ہٹھیلے دی بھوک بھی چنگی نہیں آقا نے پھر سمجھایا پھر چلا گیا تیجی دفعہ ولا جو غربت سیک دیتا بات آ بیٹھا واجہ لے آ بیٹھا دلے زیادی ضد کی تھی رسول خدا نے دعا چا فرمائی یا دعا فرمائی انہیں فرمایا نہیں ہاں پیسے انہیں 2 بکریاں جگین وہیں تے پال اللہ برکت پیسی رزق ہوتے کو مل ویسے خوش ہو گیا دعا قبول ہو گئی وہیں تے بکریاں جگہ دیاں تھوڑا عرصہ گزرا تعداد ودھن شروع ہو گئی بکریاں سوندیاں گئیاں تعداد ودھ دی گئی غریب دا گھر رہی چھوٹا جتنا چند مرلے دا گھر رہی مسجد نبوی دے قریب ہن جھا سوڑی تھی وڑ پائے گی جگہ تھوڑی تھی دی آئی گھر دی آدھے ہوں کو یہ جھا ویچتے شہروں تھوڑا جا بہر بنتے ایک ٹاؤن دے بھی نہیں ایسا نکل میں شہروں بہر کوئی ودی جھا بھی نہ جگہ تھوڑی تھی دی آئی اپنی گھر چا ویچا سی جیڑا مسجد نبوی دے قریب آئی وہیں تے تھوڑا جتنا دور وہیں تے بڑا ویڑھا کی دس بکریاں دی تعداد ود گئی ہوں سینکڑوں دے وچ پہنچ گیا مال ڈنگر نوکر چاکر گھر بڑا ہو گیا ہوں رستہ دور آئی اندھارا صبح شام ہوں 5 ٹائم دی نماز تے نہیں پہنچ سکتا تو اتنی مہربانی کریں دائی عشاء دے ٹائم دھا دھوتے کپڑے پاتے پھونڈی نال چاہندائی جو راہ تے کتے نہ پٹیں آکھڑ دائی نماز دے عشاء دے ہوتے 4 ٹائم دی نماز گھر پڑھدائی 1 ٹائم دی نماز با جماعت رسول خدا دی اقتداء دے وچ پڑھتا ہے وہ جو دعاؤں کو لگی پئی بکریاں ودھدیاں گئیاں تے ودھدیاں گئیاں ایوڑ ود آ گیا ود گائیں مجھی آ گئیاں اوٹھ آ گیا ہوں انہاں دے گھا پٹھے واسطے زمین چاہیے ہوں کئی کلے یا مربے زمین دو میں جو گھا پٹھا کرا اتھو جا چا ویچیز بعد باہر نکل گیا دیہات والے پاس مزید دور وہیں تے کئی کلومیٹر دے وہیں تے کوئی کلے زمین دے جا گدس نوکر چاکر مزیرے ہوں زمیندار اور سردار بن گیا سمجھ آندی بے گال جس لئے بن گیا ہوں عشاء دی نماز تے نہیں پہنچ سکتا سفر زیادہ اس لئے گدیاں تے ہوندیاں کوئی نہ سفر زیادہ مصروفیات بد گئیاں جمعے دے جمعے آ کھڑے یہ مہربانی کریں دے جمعے والے دی دھا دھوتے چٹے کپڑے پاتے خوشبو لاتے جمعہ آقا دی خدمت چاہتے پڑھتا ہے ہولے ہولے جو مال ڈنگر ودھدا گیا وہ جمعہ ہی ہتھوں ویندا گیا اسنو جمعے تے وقت نہیں پڑھدا دوری ہوندا گیا مصروفیات ہی ودھدیاں گئیاں اخیر وجہ سال دا تھیا نا اینڈ آقا رسول خدا نے کچھ بندے رکھے ہوئے ہیں عاملین زکات دی اگاڑی واسطے جلے بکریاں دی تعداد سینکڑوں تے ونجے نا زکات واجب ہو ویندی بکریاں بھیڑاں تے بھی اٹھاں تے بھی زکات ہے گاں مہن تے بھی زکات ہے گندم اور جو تے بھی زکات ہے زمیندار بھی ہاسی مالدار بھی ہائی زکات واجب آئی عاملین زکات نو پیغام دے تے رسول خدا نے بھیجا ونجو انہوں زکات دا تے آکھو تارے کولی مدرسے والے بعد زکات واسطے آتے ویندے ہو سن دے تھے بڑے بھیڑے ہی لے میں نے کچھ ہوتا غریب طالب علم جو آ کھڑے نا دوپہر لے مٹکا لسی دا برا پیو سی پوچھ دے نہیں مومن لیکن یہ زکات الگ کی میں چنگا نہیں لگتا بندہ کش گھنن آتا ہے نا ڈیمن جو کش نہیں آتا اس نو مومن بس بڑی کرختی نال دیتے عاملین زکات گئے دروازے تے رسول خدا دا حکم ہے زکات تیرے اتے واجب ہے زکات دے آکے واہ سائیں محنت اسا کروں تے ٹیکس نبیاں کو دیو کچھ منکر زکات ہو گیا زکات دا انکاری ہو گیا خبر پہنچی رسول خدا تک آقا نے فرمایا جیڑا منکر زکات ہے اس دے نال جہاد واجب ہے منکر زکات مسلمان نہیں اس نے انکار چکیتا ہے ہن دس مصلحت کیڑی شے جے 5 ٹائم دی نماز با جماعت افضل ہائی یا اے بھیڑاں بکریاں دی خدمت چنگی آئی 5 ٹائم دی نماز رسول خدا دی اقتداء دے وچ اگر تساں تے میں 2 رکعت نماز فریضہ پڑھوں حدیث دے وچ ہے 2 رکعت نماز فریضہ وی حج تو زیادہ افضل ہے 2 رکعت نماز فریضہ وی حجاں تو زیادہ ثواب تے جیڑی نماز رسول خدا دی اقتداء دے وچ ہوے اوندا ثواب کتنا ہے یہ تیری پوری سرزمین نو اگر ہیرے اور جواہرات دے نال بھر دیتا بنے انہاں 2 رکعتاں دا مقابلہ نہیں وکریں دی کتھاں او اعمال کتھاں او ایمان کتھاں جانوراں دی خدمت تے بھیڑانیاں کھوسیاں میلون بلا اے بارے دا سودا ہے ہاں اساں تے تساں مصلحت نو نہیں جان دے
چونکہ مصلحت نو نہ جان دے رب کول منگدے عجیب شے پت میں کو بھول ویسے میں دعا دا طریقہ تو کو دسی ونجا دعا کی میں منگنی ایک بڑی جامع دعا ہے آقا رسول خدا نے تعلیم فرمائی یہ جملہ اگر یاد چ کرو نہ تولے واسطے کافی ہے فرمائے نے جس لے دعا منگو جامع انداز دی دعا منگو دے والا رب ہے اس دے خزانے دے وچ کمی نہیں ڈر ڈر تے نہ مانگ پہنچ ونجے وزیر اعظم کو وزیر اعظم آ کے مانگ کیسے منگ دے تو اگو آ کے روپیہ تے دے چا بندے اکسن کملا نہیں پہنچ گیا آئی منگ دئی ہائی منگا روپیہ ہی سی رب کو منگنا ہے وہ تھوڑی شے نہ مانگ چوکھی شے مانگ وہ دے خزانے دے وچ کمی نہیں آندی پئی آقا نے فرمایا جیڑا بندہ بھی مومن دعا منگنا چاہتا ہے میں دعا منگے اللہم ارزقنا جمیع خیر الدنیا و جمیع خیر الاخرہ پروردگارہ تو سکو عطا چکر تمام دنیا دیاں بھلائیاں تمام آخرت دیاں بھلائیاں ہر دنیا دی خیر و بھلائی عطا کر ہر آخرت دی خیر و بھلائی عطا کر وصرف عنا شر الدنیا و شر الاخرہ پروردگارہ ہر دنیا دے شر تو محفوظ رکھ ہر آخرت دے شر تو محفوظ رکھ بس جیڑی شے خیر ہے او دے چا جیڑی شے شر ہے اس تو نجات دے اگر پتر میرے واسطے خیر ہے تے دے چا یہ شر ہے تے نہیں چاہیدا رزق اگر خیر ہے تے دے چا یہ خیر دا رزق نہیں تے وقت نہیں چاہیے جیڑا رزق جو ایمان گھن منی اس رزق نالو بندہ بے رزقہ چنگا نہیں ایمان تے بچدا ہے بس ہر او شے جیڑی خیر ہے رب کول خیر منگو جیڑی شے خیر ہے وہ منگ گنو جیڑی شے شر ہے بھاویں دیکھنے جو روپے پیسے بھی ہوویں شر ہے بیندی راوے شر نہیں منگنا صلوات پڑھو چا محمد و اہل بیت اللہم صلی علی محمد بسم اللہ زکات دے بارے تو صرف ایک آخری مسئلہ تو سمجھائی ونجا زکات اور خمس دا ایک بندے نے مسئلہ پوچھا ہے ادن زکات اور خمس ہکے بندہ کٹھیندا ہے زکات اوہ بندہ کٹھیندا ہے خمس اس سے دی جیب وچ اگر آوے زکات سادات دے اوتے حرام ہے مسئلہ یہ ہے کہ نہیں زکات اگر ایک بندہ کٹھے باویں غیر سید تے باویں سید جیڑا زکات کٹھیندا ہے سادات دے اوتے حرام ہے اوہ بندہ اس سے جیب وچ خمس آندا ہے سادات دے اوتے جائز ہے ان سب سمجھ نہیں آتی جیب تے وہ جیب زکات کٹھے حرام خمس کٹھے حلال سادات دے اوتے ان دی فلسفہ کیا ہے میرے بھائیو یہ ایک منٹ دے اندر تو کو نسخہ سمجھاواں 20 مسائل فقہی توارے حل تھی ویسے توضیح المسائل دی تو سمجھ آوے زکات دے بارے جتنی آیات بھی ہیں انہاں دے وچ ارشاد ہے اقیموا الصلاۃ و آتوا الزکات مومنین نماز پڑھو زکات دیو رب تارے کو زکات منگدا پہ ایک دفعہ رزق تو کو دے چھوڑس ولا دوبارہ تارے کو منگدا پہ دے تے ولا منگدا پہ زکات دے بارے حدیث ہے زکات اوساخ لعید الناس لوگاں دے ہتھاں دا میل کچیل ہے اللہ تعالیٰ نے سادات دے اتے حرام کیتا اکرامن لہم انہاں دے نسب دی عظمت نو مد نظر رکھیں دے ہوئے میل کچیل انہاں تے حرام نسب دی عظمت ہے تے سیدی بندے توارے آر بندے ایویں کھاندیں ایویں پہندیں ہن بندے لیکن نسب دی عظمت نو مد نظر رکھیں دے رب نے زکات حرام کیتی ہے کیوں اوساخ لعید الناس لوگاں دے ہتھاں دا میل کچائل ہے اے میل کچائل کیویں آندا ہے رب جلے مال انسان نو دیندا ہے انسان مت اودے وچ تصرفات کریندا ہے حلال حرام چ رلیندا ہے جلے حرام حلال رلیں دے او میل کچیل رل ویندے جلے میل رل گیا سادات دے اتے حرام ہو گیا لیکن خمس دے بارے لہجہ کچھ منفرد ہے قرآن مجید دا لہجہ زکات والا نہیں خمس دے بارے لہجہ ہے وَعْلَمُوا أَنَّمَا غَنِمْتُم مِّن شَيْءٍ فَأَنَّ لِلَّهِ خُمُسَهُ اے انسانو جان لو ہر وہ چیز جو غنیمت و منفعت تمہیں حاصل ہو اس کا 5واں حصہ شروع سے اللہ اور اللہ کے رسول کا ہے 5واں حصہ رب نے تے کو دتا ہی نہیں شروع تو رب دے اکاؤنٹ دے وچ جمع ہے جلے تیرے اکاؤنٹ کی ٹرانسفر بھی نہیں تھی اون دے میل کو چیل آیا بھی نہیں گل بھی سمجھ آئیے فَأَنَّ لِلَّهِ خُمُسَهُ 5واں حصہ رب دے اکاؤنٹ جمع ہے جیڑا پیسہ رب دے اکاؤنٹ جمع ہوئے وہ میل کو چیل نہیں ہوندی پاکیزہ مال ہوندا چونکہ وہ مال پاکیزہ مال ہے اس وجہ تو امام زمانہ بھی استعمال کر سکتے ہیں سادات بھی استعمال
کر سکتے نو 5واں حصہ بندے دے اکاؤنٹ وچ آندا بھی نہیں. ہن تینوں توضیح المسائل دے سارے مسئلے سمجھ آوے سن دن جڑے لباس مخمس نہ ہوئے نماز نہیں تھیندی کیونکہ 5ویں حصے دا تو مالک نہیں غصبی ہے غصبی لباس نماز نہیں تھیندی. جیڑی زمین چ خمس نہیں کڈا البتہ وراثت دی زمین خمس نہیں جیڑی زمین آپ کی دس خمس نہیں کڈا اس دے اوتے نماز نہیں ہوندی. کیوں نہیں تھیندی؟ کیونکہ 5ویں حصے دا مالک نہیں زمین غصبی ہے غصبی زمین دے اوتے نماز نہیں تھیندی. موٹر چلوائی پانی غصبی ہے غسل نہیں تھیندا وضو نہیں تھیندا. وضو دی پہلی شرط ہے پانی مباح ہوئے. یہ سارے مسئلے توضیح پڑھتے آوے نا تو سمجھ نہیں آندی. ہوں سمجھ آئیے بھئی 5واں حصہ جو رب نے دیتا بھی دیں کھاوڑے بیٹھے ہوئے صلوات چپڑو محمد اہل بیت محمد اللہم صل. مک گئی مجلس مسائل کی سمجھ آ گئی. یہ خمس تذکرہ اس واسطے کیتے کیونکہ حق کے جناب سیدہ ہے بی بی دے حق نو رومنا بیٹھے. انتہائی عظمت دی مالک آئی سیدہ بہت عظمت دی مالک آئی لیکن میں کو معرفت نہیں بی بی دی. اگر بی بی دی عظمت پوچھنی ہے رسول خدا کو پوچھ. رسول خدا نو عظمت زہرا دا ادراک ہے. اس واسطے جناب عائشہ نے روایت نقل کی تھی کلما دخلت الی ابیہا قام الیہا. پاک سین جس وقت بھی بابا نو ملن واسطے آویا اٹھی تے کھڑ تے استقبال کریں گے. نہ صرف کھڑ کے دوڑ کے دروازے تک ونجے نا وتقبل یدیہا ہتھاں تے بوسے لیندے ہیں. وَأَجْلَسَهَا بِمَجْلِسِهِ احترام دے نال آتے ابا وچھاتے بی بی نو بڑھا چھوڑے نا. عظمت زہرا ہے. محشر دے میدان دے وچ ایک روایت عرض کرنی بی بی دی عظمت شیعہ سنی نے روایت نقل کی تھی. بڑی ذمہ داری دے نال عرض کرنا پیا. مستند علماء نے نقل کی تھی. حاکم نیشاپوری نے اسقلانی نے تبری نے اصول کافی دے وچ موجود ہے. بہار دے وچ یہ روایت موجود ہے. محشر دے میدان دے وچ بی بی دی عظمت عجیب ہو سی. ابن عباس نے بھی نقل کی تھی روایت دیگر اصحاب نے بھی نقل کی تھی. رسول خدا نے خود بیان فرمایا اتن جس وقت محشر دا میدان لگ ویسی آدم تو چاہتے قیامت تک ہر انسان اتھے موجود ہو سی. 1,24,000 نبی موجود ہو سی. 1,24,000 انبیاء دیا امتاں موجود ہو سن. جانشین انہاں دے موجود ہو سن. صلحاء صدیقین صالحین شہداء تمام محشر لگایا ہو سی. عدالت دی کرسی لگوئی سی. شدت گرما ہر انسان اپنے پسینے دے گڑدا بیٹھو سی. انبیاء کرسیاں دے اتے تشریف فرماؤ سن. انہاں تو بعد انہاں دے اوصیاء والصلحاء جانشین اس طریقے نال انسانیت جمع ہو سی. ہر دل ڈرایا ہو سی اور خوف زدہ ہو سی جو محشر دا میدان ہے. لیکن بندی کیا اسے اسنا دے بھی تصور کر. محشر دا میدان آدم تو چاہتے قیامت تک انسانیت جتنی بھی انسانیت اربا خرباں دے وچ اتھے جمع ہو سی. یکا یک ہاتف غیبی تو ایک نداس آواز آسی. اس آواز دے وچ روب و دبدبا ایسا ہو سی ہر انسان خوف زدہ ہو کے متوجہ ہوئے سی. یکا یک ندا آمڑی توجہ فرماویں معرفت دے نال گریا کرنے. ندا کیا ہو سی؟ ندا اے ہو سی یا اہل محشر غضوا ابصارکم وَنَكِّسُوا رُؤُوسَكُمْ كَيْ تَجُوزَ فَاطِمَةُ بِنْتِ محمد. اے اہل محشر ادب و احترام دی اکھیں جھکا لو. تمام اہل محشر اکھیں بند کر گنو. وَنَكِّسُوا رُؤُوسَكُمْ سر جھکا لو. انبیاء سوال کرے سن یا اللہ تمام انبیاء موجود ہیں کس دے احترام دے بھی سر جھک دے پین. ارشاد رب العزت ہو سی کئی تجوز فاطمہ بنت محمد. رسول خدا دی بیٹی فاطمہ تشریف لا رہی ہے. اس عظمت دے نال آزادی محشر دے میدان دے وچ وارد ہو سی. جس محمد و عماری دے اوتے سوار ہو سی. جبرائیل امین نے اس عماری دی مہار نپی ہوئی اس. 70,000 ملائکہ استقبال دے وچ اگے اگے دوڑ رہے ہو سن. 70,000 ملائکہ پیچھے ہو سن. 70,000 ملائکہ سجے پاسے 70,000 ملائکہ کھبے پاسے. عظمت و جلالت دے نال رسول دی بیٹی محشر دے میدان دے وچ قدم رکھ سی. یا میری آقا زادی محشر دے میدان وچ قدم رکھ سی. رسول خدا حسب عادت قام الیہا بی بی دے احترام دے وچ اٹھی دے کھڑ سی.
شیعہ سنی مسلمان بیٹھے ہو، ذرا سوال کرو اپنے ذہن تو، جس وقت سلطان انبیاء اٹھی کھڑسی، کیا 1,24,000 نبی بیٹھا رہے ویسے؟ 1,24,000 نبی سلطان انبیاء دی عظمت دے وچ اٹھی تے کھڑ وے سن۔ جس وقت انبیاء اٹھ سن، انبیاء دے جانشین اٹھ سن، جس وقت امام اٹھ سن، ہر امام دی امت اٹھ سی۔ ذرا اندازہ تے لا، محشر دا میدان، اولین و آخرین فاطمہ دے استقبال دے وچ اٹھی تے کھڑ وے سن، حالت کیا ہو سی؟ اکھیں بند ہیں، ادب دے سر جھکے ہوئے۔ آقا زادی محشر دے میدان وچ قدم رکھی سی، انبیاء انتظار دے وچ جو رسول زادی سارے قریب آتے رک ویسی، رسول خدا انتظار دے وچ جو ہماری شاید میرے قریب آتے رک ویسی۔ عزیز و روایت دے الفاظ ان ہماری چلدی ویسی یہاں تک کہ عرش الہی دے سجے پاوے دے تلے وانتے کھڑ، عرش الہی دے سجے پاوے دے تلے وانتے ہماری کھڑ ویسی۔ جیلے ہماری کھڑ سی، آقا زادی ہماری دے وچ لہ کے زمین دے اتے قدم رکھی سی۔ منظر دیکھنا ہے، اماری دے وچ ایک قمیص باہر کٹے سی، روایت جملن قمیص خون آلود سی، اس قمیص دے اوتے تیراں اور تلواراں دے نشانات سن، قمیص چھلنی ہو سی، آدھے نو زخمی چولا چاہتے سر دے اوتے رکھے سی۔ اس تو بعد آقا زادی دوبارہ اماری دے میں رجوع کرے سی، ایک 6 مہینے دے بچے دا کرتا باہر کٹے سی۔ توجہ میرے پاس، کرتے دے گریبان دے اوتے خون لگا ہویا ہو سی، اس کرتے دے گریبان دے اوتے خون ہو سی، دوئے ہتھاں دے اوتے کرتا چاہ کے ایو کو جاکسی، یا احکم الحاکمین، یا اسرع الحاسبین، یا شدید المنتقمین، بأئی ذنب قتلت۔ میرے بچڑے نو 3 دیاں دا تسا ذبح چا کیتا، میرا پوتا جیڑا ماں نو ماں نہیں سڑ سکتا، 3 دیاں دا تسا ذبح کر چھوڑے۔ پروردگارا جب اولین و آخرین جمع ہیں، فاطمہ چاندی ہے جو فاطمہ دی عزت و منزلت اولین و آخرین دوتے آیا ہو ونجے۔ پروردگارا دنیا دوتے تیرے رسول دی بیٹی دی قدر کسے نے نہیں کی تھی، کئی گھنٹے جو دربار دے وچ کھڑی رہ گئی ہے، کسے نہیں آکا تیرے رسول دی بیٹی ہے، بہن تھک گئی ہو۔ خدایا میں جو زخمی پاسے دے نال کھڑی رہ گئی ہوں، کسے نے نہیں آکا بہن صرف 95 دن زندہ رہ گئی، اور 95 دن بھی حالت عجیب آئی۔ ما زالت بعد وفات ابیہا محمرت العین، اکھی ہمیشہ سرخ راندیاں، معصبت الراس، سر دے اتے پٹی بدھی ہوئی آئی، منحدت الرکن، 18 سال دا سن ہے، عصا دے سہارے چل دی رہی، کتائی دروازے دا سہارا گنیا، کتائی دیوار دا سہارا گنیا، سہنی چاہتے، پھوڑی بچھاتے، بابے نو رو بیا۔ کاش امت رومن دے ویا، کاش امت نے رومن دیتا ہویا زہرا نو۔ امیر المومنین ہکنی تشریف لایا ان گھر دے وچ، دیوار دے اوتے متھا رکھ کے رومنا شروع کیتا ہے۔ آقا زادی نے پوچھے، یا امیر المومنین گریا دا سبب کیا ہے؟ کیا مسلمان سلام نہیں کریں دے اس وجہ تو رون دے ہو؟ جواب سنا ہے، ہائے علی دی مظلومیت، نہیں آقا زادی اس وجہ تو علی نہیں روندا، علی مسلمانہ تے سلام کریں دے، کوئی میرے سلام دا جواب نہیں دیندا، شاید میں نو مسلمان نہیں سمجھ دے۔ اس تو بعد قبا دے جیب وچ ہاتھ پایا نے ایک رکا کٹھا نے، اہل مدینہ نے خط لکھا ہے، رسول زادی تیرے نا فاطمہ نو آکھو رومن دے ٹائم مقرر کرے، یا دن نو روے یا رات نو روے۔ یہ جملہ انتہائی گراں ہے جناب سیدہ دوتے، یہ فرمایا نا رومن دے اوقات معین کر، بے وس ہوتے فرمایا نے غصب حقی فصبر، تو میرا حق تے لٹ گدائی میں تے صبر کر کے، کسر وزلائی فصبر، تو پسلیاں تروڑ چھوڑیاں نے میں تے صبر کر گئی ہم، واسقت جنینی فصبر، تو محسن شہید چکیتا نے میں تے صبر کر گئی ہم، الان یمنعون من البکا، ہن میرے رومن تے بھی پابندی ہے۔ علی ون مسلمانوں آکھ رسول دی بیٹی زیادہ دن زندہ نہ رکھ سی،
اسماء دی رسول دی بیٹی سہارا لیتے اٹھیے چلی گئی محراب عبادت دے وچ جتے بیٹھے رات نو عبادت کرے ہا 2 رکعت نماز پڑھ کے دعا دے ہاتھ آسمان والے پاسے بلند چا کیتے ایو کوئی دعا منگی اللہم عجل وفاتی سریعا پروردگارا فاطمہ نو مات چلے ہم نہیں رہ سکتے اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذین ظلموا